محمد مصطفی بہار اندر بہار آئی، بڑی مایوس سیدائی حلیمہ جب گئی مکے، کہہ دے سبحان اللہ۔ بڑی مایوس سیدائی حلیمہ جب گئی مکے، مگر آئی تو لے آئی، مگر آئی تو لے آئی، دو جہاں کا تاجدار آئی، محمد مصطفی بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت، زمین کو چومنے جنت کی خوشبو بار آئی۔ معزز سامعین کرام، دوستو، بزرگو، عزیزو، نیز واجب الاحترام برادران ملت اسلام، تھوڑے سامنے قرآن مجید فرقان حمید اس دا 28 پارہ سورہ صف، اس دی جڑی کہ پچھلے 3 جمعہ تو میں تلاوت کر رہا ہوں، اس آیت دا کچھ حصہ تلاوت کیتا ہے۔ دعا ہے کہ اللہ سبحانہ و تعالیٰ میں نو اکثر بیان کریں تو اللہ سنو پھر تو سنا کے تو اللہ میں نو سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ سامعین کرام، پچھلے 2 جمعہ تو مرض کر رہا ہوں، 3 جمعہ تو یا شاید تیسرا جمعہ ہے، حضرت عیسیٰ علیہ السلام دی ذات بابرکات اللہ دا سونا تے پیارا تے سچا تے سچا نبی حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بندے، اللہ دے پتر نہیں، نعوذ باللہ، اللہ دے بندے، عیسیٰ علیہ السلام اللہ نہیں، اللہ دا بندہ، کیونکہ عیسیٰ علیہ السلام خود ماں دی گود وچ آکھیا انی عبد اللہ، میں اللہ دا بندہ ہوں۔ تو جڑا بندہ ہوئے وہ خدا نہیں ہوتا، بندہ جڑا ہوئے وہ خدا نہیں ہوتا، خدا ہوئے تو بندہ نہیں ہوتا۔ بہرحال عیسیٰ علیہ السلام نے فرمایا، او میرے حواریوں، میرے بعد ایک سونا نبی آئے گا، سونے دا سردار ہوئے گا تے بڑا لاجپال ہوئے گا، غم خارہ دا غم خار ہوئے گا، امت دا شفیع یوم حشر ہوئے گا، اور یتیمہ دا والی، غریبہ دا حامی، بے کساں دا کس، بے چاریاں دا چارہ، سونا ربی سارے جہانہ دا لاج دلارا، وضحا دے چہرے والا، واللیل دے ظلف والا ماز، علم نشرح دا سینے والا ماز، آغا البصر دے کاجل والا، حامیم یاسین طاہا دے سرے والا، حامیم دے گڑیاں والا، یا ایوہ المدثر دے چادر والا، یا ایوہ المزمل دی چادر والا، یا ایوہ المدثر دی جھرمٹ والا، سونا نبی آن آنا ہے، سونا نبی آن والا ہے، سبحان اللہ۔
تے یہ بھی میں تمہیں دستی ہاں کہ وہ جڑا نبی آنے والا ہے نا من بعد ہی وہ میرے تو بعد آئے گا، میں چلا جاواں گا تو پھر وہ آئے گا، میں چلا جاواں گا تو میرے تو بعد وہ نبی آئے گا۔ اچھا جی، وہ دا نام ہوئے گا اسمہ احمد صلی اللہ علیہ وسلم۔ اس نبی دا نام آسمانہ تے احمد ہوئے گا، زمین تے محمد ہوئے گا۔ سامعین اکرام، حضرت عیسیٰ علیہ السلام نے اس انداز نال تعارف کرایا اس نبی دا، ساڈے نبی دا، ساڈے لجپال دا، ساڈے غمخار دا، سانو بخشان والے دا، جڑا سارے نبیوں دا سردار ہے، سب دعالا والا ہمارا نبی۔ اس نبی دا تعارف کچھ اس انداز نال کرایا کہ ہر امتی جڑا سی نا اس ویلے عیسیٰ علیہ السلام دا سنن والا بڑی توجہ تے غور نال سن لگ پیا کہ ساڈا نبی ایک ایسے نبی دی گل کر رہی ہے کہ لگتا ہے جڑا وہ نبی ہے وہ تو بڑا بڑا نبی ہوئے گا، بڑا اعلیٰ عرفہ نبی ہوئے گا جہاں تذکرہ ساڈا نبی کر رہا۔ سامعین اکرام، عیسیٰ علیہ السلام ایک گل کی سی سارے عام مجمع وچ، شہر کے چوک وچ کھڑے ہو کے، اس کے بعد ایک محفل برخاست ہو گئی۔ عیسیٰ علیہ السلام جنگل والے تشریف لے گئے، نال آپ دے حواری بھی ایسے تے حواریوں نے پھر پوچھا یا نبی اللہ، جڑے نبی دا تسی اوتھے تذکرہ کردے پے سو نا، وہ نبی ایڈا ہی آلہ ہے؟ سبحان اللہ۔ آپ نے فرمایا ہاں وہ نبی بڑی شانوں والا ہے، آئے گا کہ نظر سبحان اللہ۔ عیسیٰ علیہ السلام نے فرمایا جڑا میرے بعد نبی آنے والا ہے بڑے مقام والا ہے، بڑی شان والا ہے، بڑی آن والا ہے، بڑی بان والا ہے۔ اچھا جی، تو پھر یا نبی اللہ، وہ جڑا وہ نبی نا وہ دی کوئی گل سانوں ہی سناؤ۔ فرمایا جنہیں اللہ نے میں نے کتاب عطا فرمائی ہے اس نے بھی کتاب عطا فرمائے گا، پر میں نے کتاب دینا کچھ ہو رہے، انہوں کتاب دینا کچھ ہو رہے۔ یا نبی اللہ وہ کس طرح؟ فرمایا میں جا کے کتاب لیا دیئے وہ دے مگر کتاب ہوئے گی، تو جڑی وہ کتاب ہوئے گی نا ساریاں کتابوں کی سردار کتاب ہوئے گی، کیونکہ جیدے ولے آ رہی ہے وہ سارے نبیوں دا سردار نبی ہے۔ ایک کتاب جڑی کتابوں کی سردار کتاب ہوئے گی، تو اس کتاب دا ایک حرف نہیں، ایک حرکت دے اندر صرف ذکر مصطفیٰ ہوگے گا۔ اس لیے تے لوگ بھی دنے شدہ مدہ کہہ چلو اے زبران شدہ مدہ وہ یارو زبران زیرہ اتشان ہو دیئے وچے آیا آمالوں کا او خبر نہ کائی ات خاصا رمضان آمالوں کا خبر نہ کوئی آم عجب دیا آواز رہے سڑک تے جاندہ ہویا نبی دا غلام ہو کہندہ میں بھی نبی دا غلام
سامنے گولی مارنے والا کہندا میں بھی نبی دا غلام، چھاتی ٹھوک کے گولی کھانے والا کہندا میں بھی نبی دا غلام۔ ایک کھلے میدان چی ختم نبوت دے دعوے کردا بھی ہے، ختم نبوت دے نعرے لاندا بھی ہے، کھلے میدان وچ لبیک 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 یا رسول اللہ کہندا بھی ہے۔ ایک جناب ایسی تے وزیر اعظم اسے چ بیٹھ کے کہندا میں بھی نبی دا غلام، کہ ہو جا تو غلام ہے تینو خاتم النبیین کہنا نہیں آوندا، کہ ہو جا غلام ہے تینو قل هو اللہ سورت پڑھنی نہیں آوندی، کہ ہو جا غلام ہے سدھی بسم اللہ نہیں آوندی، کہ ہو جا غلام ہے۔ اس لیے تے کہن والے نے کمال کیتا ہے، عام لوکاں او خبر لگائے ہتے خاصا رمضان پایا۔ اللہ علیہ کل میرا ایک شاگرد اتھو آیا اجڑا کاموں کی حادثہ ہویا نا اتھو آیا، اس ظالم حکومت نے ہیلی کاپٹر دے ذریعے گولیاں وسائیاں نے، تیزاب دی بارش کی تھی، اے لوگ منتشر ہو جان، اپنی جان بچا جان، موت تو ڈر جان، حادثات تو ڈر جان، پر جنہاں نو خبر لگ جائے نبی کی وے انہوں دا تو مشن ہی ہوندہ وے، اسی تیری شان واسطے آئے ہوں، تیری آن واسطے آئے ہوں، ساری جان بھی جائے تے پرواہ نہیں، پر تیری شان آن رہنے جائے۔ بابا جی میرا شاگرد کہنے لگے استاد جی کہ بندے نو گولی لگی تے جناب ڈگیا نا، ڈگیا تے اسی پاج کے دلاسے دین لگ پڑے، پریشان نہ ہوئی، گھبرانا نہیں اسی تیرے نال، گھبرانا نہیں اسی تیرے نال، اسی یہ گل کریے تے وہ ہنسی جا رہا سی، مسکرائی جا رہا سی، اسی کہ تینو گولی لگی ہے لوگ ہائے ہائے کر دے لے، تو ہنسی جا رہی ہے دی وجہ کی ہے، اسے کہ دسنا چاہتا نہیں سا پر ویلا آخری تے سوال کر چھڑے آجے، میں ہسنا اس واسطے پہ آوا جدے لئی میں رو کے دعاواں سجدے اندر کیتیاں نے، جدے لئی میں رو کے دعاواں نماز اندر کیتیاں نے، جدے لئی میں رو کے دعاواں قرآن پڑھ کیتیاں نے، جدے لئی میں رو کے دعاواں راتاں نو کیتیاں نے، جدے لئی میں رو کے دعاواں خلاتاں نو کیتیاں نے، آج سن یار سامنے جدے لئی میران کردہ سا کہندہ سا بڑی حسرت ہے تیرے بوے تے متھا کتا مر جاواں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک لبیک یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ۔ سامنے کرام عیسیٰ علیہ السلام نے فرمایا ہاں آنے والا ہے، آئے گا میرے بعد آئے گا، بڑی آشانہ بڑا نبی۔ اچھا مجھے کچھ سامنے پھر کار سناؤ۔ فرمائش کی تھی یار دا ذکر کرو تے عیسیٰ علیہ السلام تے آئی ایسے واسطے سرنا یار دا ذکر شروع کر دیتا۔ فرمایا سن لو میرے ہماری اور شدہ مدہ زبرہ دے رسان دے بچی آئیاں نے، تو آنوں نہیں پتا یہ نہیں آشانہ والا ہے، او دے
ہتھاں دا ذکر قرآن کردے زلفاں دا ذکر قرآن کردے اکھاں دا ذکر قرآن کردے او دے کجلے دا ذکر قرآن کردے او دے رخسار دا ذکر قرآن کردے او دے ہونٹھاں دا ذکر قرآن کردے او دے دنداں دا ذکر قرآن کردے او دے واراں دا ذکر قرآن کردے او دے بازو دا ذکر قرآن کردے او دے سینے دا ذکر قرآن کردے او دے شانیاں دا ذکر قرآن کردے او دے قدماں دا ذکر قرآن کردے او دی عمر دا ذکر قرآن کردے سونا بیٹھے تے ذکر قرآن کردے سونا چلے تے ذکر قرآن کردے نبی لیٹے تے ذکر قرآن کردے نبی ویکھے تے ذکر قرآن کردے نبی بولے تے ذکر قرآن کردے نبی کھارے چوے ذکر قرآن کردے نبی گھراں میں چوے ذکر قرآن کردے نبی گھر وچ ہوے ذکر قرآن کردے نبی زوجہ کول ہوے ذکر قرآن کردے نبی ہجرت کرے تے ذکر قرآن کردے نبی موعظہ لکھاوے تے ذکر قرآن کردے پتھراں نوں کلمہ پڑھاوے تے ذکر قرآن کردے درختاں نوں ٹراوے تے ذکر قرآن کردے جنہاں نوں کلمہ پڑھائے ذکر قرآن کردے مکہ چھڈ مدینے جائے ذکر قرآن کردے نبی تلوار پکڑے تے ذکر قرآن کردے نبی تیر پکڑے تے ذکر قرآن کردے نبی پیر پکڑے تے ذکر قرآن کردے نبی خیمے چوے ذکر قرآن کردے نبی جہاد چوے ذکر قرآن کردے نبی منبر تے ہوے ذکر قرآن کردے نبی مصلی تے ہوے ذکر قرآن کردے نبی گھر وچ ہوے ذکر قرآن کردے او مسلمانوں نبی بدن وچ ہوے ذکر قرآن کردے نبی عہد وچ ہوے ذکر قرآن کردے نبی جنگ وچ ہوے ذکر قرآن کردے نبی خندق وچ ہوے ذکر قرآن کردے نبی کھانا کھاوے ذکر قرآن کردے نبی شادی کرے ذکر قرآن کردے نبی گھر اولاد ہوے ذکر قرآن کردے نبی پانی پیوے ذکر قرآن کردے مختصر شارٹ کٹ اے نبی زمین چھڈ کے عرش بری تے جائے گا ذکر قرآن کرے محبت رکھے نا ذرا سبحان اللہ اللہ سلامت رکھے ایک بار پھر کہ سبحان اللہ اللہ اکبر کبیرہ سامعین کرام حواریہ نے کہا سبحان اللہ بڑی شان اس نبی عیسیٰ علیہ السلام نے فرمایا محفل برخاس حواری اپنے اپنے چلے گئے عیسیٰ علیہ السلام ذرا آگے گئے نے ایک بہت بڑا اژدہا سپ عیسیٰ علیہ السلام کے سامنے کھڑا ہو گئے عیسیٰ علیہ السلام رک گئے سپ اگے ودیا عیسیٰ علیہ السلام دے قدماں نوں بوسا دیتا سب نے عیسیٰ علیہ السلام دے قدماں نوں بوسا دیتا سامعین کرام پروفیسر نواز رومانی اپنی کتاب عشق رسول مصطفیٰ صلی اللہ علیہ وسلم صفحہ نمبر 1013 تے لکھ دینے سب نے جناب عیسیٰ علیہ السلام دے قدماں نوں بوسا دیتا جس ویلے بوسا دے لیا آپ نے فرمایا خیر کہنے سب دی اکھاں وچ آنسو جاری ہو گئے آپ نے فرمایا کوئی دکھ ہے کوئی تکلیف ہے میں نے دس میں اللہ دا نبی ہاں تیری دکھ تکلیف دور کر دیاں گا وہ سب کہنے لگیا حضور میں تانوں کی دساں کیوں خیر ہے کی ہوئے اس کا جڑا ہونے ذکر کر دے پیسوں نا اے جاڑی دے پیچھے دے کہ میں بھی سندا سا پیا اچھا تے چنگی گل ہے نا سنیا کر اس کہا ہاں جی سندا سا پیا تے جڑے نبی دا تسی ذکر کیتا ہے نا او نبی مینوں کتھے ملے گا جے نبی دا تو ساتھ کر فرمایا ہے میں اس نبی نو ویکھنا چاہنا فرمایا خیر کی ہوئے
سکے حضور تسی ذکر کر دے پیسو میں اپنے خیالنا چکیدو دا کھلے جا نکلیا سا تو انہوں کی دا سمیں خیال اس کی دا کی بنا بیٹھا سا ہون تے مشن یہ بنا لیے مقصد یہ بنا لیے بڑی حسرت ہے میرے دل اندر تیرے بوئے تے متھا ٹیک دا مردا بڑی حسرت ہے او دے بوئے تے متھا ٹیک دا مر جاواں کہنا او دے عشق دا پال کے مچ سونا تے انہوں سیک دا مر جاواں اے پیڑا دوریاں دا تے میں نال ہنجواں یا نبی اللہ میچ دا مر جاواں ہوئے وقت اخیری اے دل چاندے او دا مکھڑا ویکھ دا مر جاواں عیسیٰ علیہ السلام نے فرمایا روک کیڑیاں سوچانوں پہ گئے اسے کہ حضور انہوں ویکھانا تے گل نہیں ہو بندی انہوں جاننا تے گل نہیں ہو بندی او دے کول پہنچانا تے گل نہیں ہو بندی میں او دے کول جانا چاہنا میں اس نو ویکھنا چاہنا زیارت کرنی چاہنا تسی میں نے دسو کتھے ملے گا عیسیٰ علیہ السلام فلسطین دے علاقے اندر شام دے علاقے اندر فرمایا بڑا دور یاران دا دیدار ایویں نہیں ملدا اے بیڑا عشق دا یارو تے ٹرنے نال مکدا ہے او منزل ہوں نہیں پا سکدے جڑے بیٹھے گھرے ہو سکے نہیں یا نبی اللہ دسو فرمایا میں جاواں گا پھر وہ آوے گا اسے کہ اے دسو کتھے آوے گا کتھے منوے دسو عیسیٰ علیہ السلام نے فرمایا ویکھ لے کم بڑا اوکھا کم بڑا مشکل ہے یار دا دیدار پھلوں دی سیج تے نہیں ہوندا دکھ نال نہیں دکھ دے پہاڑا نال متھا ٹیکنا پیندا متھا مارنا پیندا دکھاں دے پہاڑ برداشت کرنے پیندا اس کہ یا نبی اللہ میں دسو ملے گا کتھے عیسیٰ علیہ السلام نے دسیا اگر تیری یہ نہیں سیدھے تھے میں دس دینا پر ویکھ لے کم بڑا مشکل نہیں میری من تے تسی انہیں وقت نو نہ پہ او سکا چھڑو جی یا نبی اللہ حقیقت ہے وے کہ عشق دیاں اگانیوں لائیاں چاندیاں لگ جان پھر نہیں عشق دیاں اگانیوں لائیاں چاندیاں لگ جان پھر نہیں لگ جان پھر نہیں ہو سکیا ہوں رینجر آ گئی جے ہوں آرمی بھی آندی جے پئی ہوں حکومت نے یہ کر دینا ہے تو وہ کر دینا ہے نبی دے غلامان نے کیا پاگل ہو گئے ہیں وزیر اعظم کیا تو تے ذلیل اعظم بن گئے ہیں تینوں پتہ ہی نہیں ہے کہ عشق دیاں اگاں نہیں ہوں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بول کی طرح بول کے لگ جان پھر نہیں سکے یا نبی اللہ میں رسہ دسو
اللہ دے نبی نے فرمایا چلو شہر دا نام دھاما شہر، پرانا نام مکہ شریف دا اے نام سی، دھاما شہر بولیا جاندہ سی۔ ہو سکیا او دے جار چ پھرے ایک پہاڑ جس پہاڑ دا نام ثور، جبل ثور، اوتھے آ جائے گا، تو جا کے اوتھے انتظار کر، گر آبادی چ جائے گا کوئی تینوں مار دے گا، آبادی تو باہر بہ کے انتظار کری، تینوں دسنا ماں دے راہ وچ تو کلی پا کے بہ جائیں، او واقعی آ جائے کلی یار دے بوئے دے اٹھ پار، اتھاں تیری گل بننی، کلی یار دے بوئے دے اٹھ پار، اتھاں تیری گل بن، سارے مل کے پڑھ لو ذرا ذوق بڑھ جائے، کلی یار دے بوئے دے اٹھ پار، تاں تیری گل بننی، کلی یار دے تاں تیری گل بننی، جیویں من دا ہو جیویں من دا، جیویں من دا ہن یاد منا، اے تاں تیری گل بننی، کلی یار دے وہ مسجد نہ بول ذرا سوکھ نال بولنا، کلی یار دل نال بولنا، کلی یار دے بول، تاں تیری گل بننی، کلی یار عیسیٰ علیہ السلام دا راہ دسنا، اے رستہ سیدھا جنئی، عیسیٰ علیہ السلام دا اشارہ ہونا سی، پروفیسر نواز رومانی لکھ دینے سپنے دوڑنا شروع کر دیتا، دن بھی سفر کر دے، رات بھی سفر کر دے، رستے اندر بڑیاں مشکلات، کدے سمندر کدے پانی کدے ندی کدے نالے کدے کھاڑے کدے پہاڑ کدے جنگلات کدے گرمی کدے سردی کدے صبح کدے شام کدے دن کدے رات کچھ نہیں ویکھدا بس چلدا جاندا ہے چلدا جاندا ہے چلدا جاندا وے دشمناں نے بڑے حملے کیتے پھر بھی چلدا جاندا ہے جناب سورج دا حملہ پھر بھی چلدا جاندا ہے رات نو سردی دا حملہ پھر بھی چلدا جاندا ہے جویں عشق مصطفیٰ اندر ڈوبیا لبیک والیاں دا مارچ جانا ہوگی سامنے کرام نہ گولی دا فکر نہ نالے دا فکر نہ کھاڑے دا فکر نہ دریا دا فکر نہ پڑ دا فکر بس چلدا جا رہا وے چلدا جا رہا وے میں لکھ دینا ماں اللہ اکبر نبی دا غلام ہوئے چلدا جاندا ہوئے دریائے تجلا ہو جائے پانی دا بوندا نہیں پڑ بن چلو نبی دا غلام ہی نہیں غلام بیٹھا کوڑے تے غلام بیٹھا کوڑے تے کوڑا جناب پانی تے پانی دے اتے جاندا ہے پیا کھر ڈوبن دی بجائے مورخ لکھدا ہے مردان عرب اندر لکھے ہوئے ہے مردان عرب اندر لکھے ہوئے ہے فتوح الشام اندر بھی لکھے ہوئے ہے جناب کوڑا پانی دی اتے وے پانی وچ پیر ڈوبدا نہیں بلکہ جدوں پیر گھوڑا پانی اتے ماردا ہے وچوں دھوڑ اڈدی
نبی دے غلام دی طاقت ایک موضوع وکھرا جڑی میں کرنا پیا وا دن رات بیلی اے جناب ٹردا نہیں آ کئی واری دل نے کیا تھک گئے ہیں بہ جا اک گئے ہیں بہ جا سکھنا نا نا عشق نے کیا جڑا اے پینڈا عشق دا یارو اے ٹرنے نال ہی مکنا ہے اے نہیں ایویں نہیں مکنا اگر یار دا دیدار پانا ہے کچھ دکھ بھی برداشت کرنا پائے گا اگر قبر دا سکھ پانا ہے کچھ سکھ بھی برداشت کرنا پائے گا اگر قبر چسانی چاہنا ہے ایتھے مشکل بھی سہنی پائے گی اگر اونا دی رضا چاہنا ہے اپنی رضا نو پسے پردہ بھی کرنا پائے گا اونا دا حکم مننا پائے گا اللہ رسول دا حکام مننا پائے گا رب دا قرآن اعلان کر دے لوگو سورہ انفال اطیعوا اللہ ورسولہ ان کنتم مؤمنین زندہ باد لبیک یا رسول لبیک لبیک